سرکار حضرت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا سایہ پیارے علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم کریم دا سایہ سب نصیب فرمائے. ہاں پنج تن پاک دا ادنا غلام ہاں میں پنج تن پاک دا ادنا غلام ہاں میں فکر کے وقت اخیر دائے پنج تن پاک دا ادنا غلام ہاں میں فکر کے وقت اخیر دائے خادم ہاں میں سیدہ فاطمہ دا خادم ہاں میں سیدہ فاطمہ دا میں فکر کے منکر نکیر دائے گولا میں حسن حسین داوئی گولا گولا ہاں میں حسن حسین داوئی جڑا یوکن دے سینے نو چیر دائے دنیا تیرا فیضان اے حیا کر دی تے فیض پیر شبیر دائے اے قرآن کلام خداوندی اے قرآن کلام خداوندی آیا نبی تے اگوں کونین پڑیا کسے ممبر مسلح تے سیج اتے آئے کسے نال آرام تے چین پڑیا اینو عاشقاں صادقاں اے نال صدقے کسے اینو عاشقاں صادقاں اے نال صدقے کسے دن پڑیا کسے رین پڑیا انج کسے نہیں پڑیا پڑیا سردار سائیاں جویں نیزے تے سخی حسین پڑیا انج کسے نہیں پڑیا سردار سائیاں جویں نیزے تے سخی حسین پڑیا ڈٹھے ورک قرآن دے پھول سارے او دی شان جیاں نہیں کوئی اور ڈٹھا او دی شان دا کرے
انو عاشقان اصلی چور ڈٹھا کوئی بشر آکھے کوئی نور آکھے رات دن پیدا ایو شور ڈٹھا اللہ والے گل مکا چھڈی اللہ والے گل مکا چھڈی تساں ہور ڈٹھا اساں ہور ڈٹھا ہاں پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا رل کے لگاؤ سارے لگاؤ نعرہ علی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا رل کے لگاؤ نعرہ علی دا پڑھنا قصیدہ زہرا دا شہری پیرا دا پیر زہرا دا شہری پیرا دا پیر میں کی دساں کتنا امیر میں کی دساں کتنا امیر تحت سراتوں عرش اولا تائیں تحت سراتوں عرش اولا تائیں سارے دا سارا رقبہ علی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا رل کے لگاؤ نعرہ علی دا پڑھنا قصیدہ ایک عام بالے ایک خاص بالے ایک عام بالے ایک خاص بالے جڑا خاص بالے زہرا دلالے جڑا خاص بالے زہرا دلالے کربل دے وچ گردن کٹائی کربل دے وچ گردن کٹائی سارے دا سارا کنبہ علی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا رل کے لگاؤ رل کے لگاؤ نعرہ علی دا پڑھنا
پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا رسالت نعرہ حیدری نعرہ نعرہ رسالت نعرہ حیدری خطیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی نعرہ سلطانیہ حق باہو رسالت نعرہ حیدری خطیب پاکستان حضرت علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی نعرہ سلطانیہ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وآلہ الطیبین الطاہرین وصحبہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین آمنوا وعملوا الصالحات اولئک هم خیر البریہ سبحان اللہ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاۃ والسلام اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریاء شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام پیش کرنے تو بعد الحمدللہ زندگی دے اندر اللہ کریم نے پھر رجب شریف دا مہینہ نصیب فرمایا اس رجب شریف دے مہینے نو کافی ہستیاں دے نال نسبت ہے پہلی تے نسبت ہے کہ چند دی 13 تاریخ نو امام المتقین امیر المومنین خلیفۃ المسلمین امام المشارق والمغارب نفس رسول دماد رسول حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہ الکریم دی ولادت مبارک ہے اور اس رجب دی 6 نو حضرت خواجہ معین الدین اجمیری رحمت اللہ علیہ دا وصال ہے اور اس رجب دی 26 نو امام الانبیاء سیاہ لا مکان
حضور دے ایک سفر دا ذکر ہے جس نو سفر معراج کہندے ہیں، اور اسے ماہے دے اندر حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا بھی وصال اسے مہینے وچ ہے۔ تاہم اج تواڈے سامنے مولا علی دا ذکر کیتا جائے گا۔ خالق کائنات نے حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ ارشاد فرماندے نے کہ الف تو لے کے والناس دی سین تک قرآن کملی والے تے نازل ہویا ہے، اور مولا علی فرماندے نے میں ایک ایک ایت نو جاننا۔ نازل نبی کریم علیہ السلام تے قرآن پاک ہویا ہے تے میں ایک ایک ایت نو میں جاننا۔ دوسری بات ابن عباس فرماتے ہیں کہ 300 آیا کریمہ، کتنی؟ 300 آیا کریمہ قرآن پاک وچ صرف مولا علی دی شان وچ آئی۔ اور دوسری بات حضرت علی المرتضیٰ نسبی لحاظ نال آپ ماں ولوں بھی ہاشمی نے تے ابے ولوں بھی ہاشمی نے۔ ایک گل لکھی کنے میں سلیمان ندوی نے، کہندہ ہے کہ مولا علی کرم اللہ وجہ الکریم ماں ولوں بھی اور باپ ولوں بھی ہاشمی ہیں۔ اور سنیے، مشرم نامی آدمی یمن دے شہر وچ ہویا ہے۔ ہر قوم دے اندر کوئی نہ کوئی نیک آدمی آیا ہے، ہر نبی دی امت وچ کوئی نہ کوئی نیک آدمی آیا ہے، اور اے مشرم نامی آدمی اپنے عبادت گاہ وچ بیٹھ کے ایک دن دلیل پہ کردہ ہے کہ شاید میں نو آخر الزمان پیغمبر نہ ملے تو یا اللہ کوئی اودا نزدیکی ملا دے، یا اللہ اودا کوئی نزدیکی ملا دے تے خدا دی شان مولا علی دے ابا جان حضرت ابو طالب یمن چلے گئے۔ مشرم نو لگا پتا کہ وادی تہامہ یعنی مکہ شہر چوں کوئی آدمی آیا ہے۔ مشرم کہندا ہے کہ میں قطب سابقہ نو جاندہ سا، میں بڑے آرام نل گیا ابو طالب دے کول تے میں جا کے کہنا جوانا اٹھ میرے سینے لگ۔ توجہ نظر بات سننا، اٹھ میرے سینے لگ۔ ابو طالب کہندے نے میں اٹھ کے ملیا، بڑے آرام نے میں نے پوچھ دا ہے محمد عربی آ گیا ہے؟ واہ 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 سبحان اللہ، محمد عربی صلی اللہ علیہ وسلم آ گیا ہے؟ ابو طالب نے انج کر کے ویکھیا، ہاں یہ آ گیا ہے۔ اس کیا آ گیا ہے؟ یہ آ گیا ہے۔ ثابت ہو گیا کہ کتاباں پہلیاں وچ میرے مدینے مکی دا ذکر ہے سی ہے۔ انہاں کہا محمد عربی صلی اللہ علیہ وسلم آ گیا ہے؟ انہاں کہا ہاں آ گیا ہے۔ کہنے لگا ہے کتاب پہ دستی ہے کہ جدو محمد دی 30 سال دی عمر ہونی ہے نا، ابو طالب تیرے گھر ایک پتر ہونا ہے جدا نام علی ہونا ہے، علی ہونا ہے۔ ابو طالب کہندے نے میں آکھیا میں کیویں مننا، مشرم گل تیری صحیح ہے میں کیویں مننا۔ قرآن او دا ذکر کردا وعدن علیہ حقا فی التوراۃ
والإنجيل والقرآن مثلهم في التوراة ومثلهم في الإنجيل انہاں دیاں مثالاں ملدیاں نے مثالاں ہن تسی آکھو گے امام کسائی نے ایک بات لکھی سیدنا نوح علیہ السلام کشتی بنان تے کیڑا لگ جائے گل ذرا سمجھنا لیے کیڑا لگ جائے آپ فرماندے ہیں میں بڑا حیران ہویا ایک کشتی نو کیڑا کیوں لگ جائے ہاتھ پہ غیبی چو آواز آئی میرے پیارے پیغمبر جی مولا فرمایا آخر الزمان پیغمبر دے یاراں دے نا کشتی دے چواں پاسے لکھ دے کیڑا نہیں چھیڑا ذرا غور کرنا پتہ چل گیا کہ نام ہی کم کر دے نے نام ہی کم کر دے نے اگر وہی ابو بکر دا نور اس ویلے ہے سی اگر عمر فاروق دا نور ہے سی عثمان غنی دا نور ہے سی یا نا ہے سی مولا علی دا نا ہے سی تے پھر پنجتن پاک بھی ہونے ہی نہیں غور تے کرو غور تے کرو اس بات دے ہوتے فرمایا چواں یاراں دا نا لکھ دیو کشتی محفوظ ہوئے گی اللہ دے پیغمبر نے میں کیتا آج میں ایک یار دا ذکر سنان لگا جنوں مولا علی آنکھ دینے جنوں مولا علی آنکھ دینے شاہ شریعتم علی شاہ طریقتم علی شاہ شریعتم علی شاہ طریقتم علی حق با حقیقتم علی دم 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 ہما دم علی علی شاہ شریعتم علی ذرا جا کے گل سنو ایک کون کہندہ حضرت شاہ شمس سبزواری ملتانی رحمت اللہ علیہ کو پوچھے تو اڈا عقیدہ مولا علی دے بارے کی ہے آپ فرما دیں شاہ شریعتم علی شاہ شریعتم علی اگر علی نو ایک ہوتے شریعت دا بادشاہ شاہ شریعتم علی شاہ طریقتم علی فرمایا طریقت وچ ویکھو نقش بندی ہوئے قادری ہوئے سوروردی ہوئے چشتی ہوئے اویسی ہوئے نشائی ہوئے قادری قلندری ہوئے جنیدی بغدادی ہوئے نظامی ہوئے سیالوی ہوئے فرمایا جے سلسلے نالوی کوئی تعلق رکھتا ہے شاہ طریقتم علی انہا چکر کوئی ولی ولی نہیں بندہ جنہا چکر علی شاہ شریعتم شاہ شریعتم علی شاہ طریقتم علی مکتوبات شریف دے اندر حضرت مجدد الفسانی نقش بندیاں دا تاجدار ہویا ہے آپ فرما دینے اس وقت تک کوئی ولی بندہ ہی نہیں جب تک علی ولایت مور جب تک علی ولایت مور
نال آئے پھر پتہ چل گیا شاہ شریعتم علی شاہ طریق تم علی حق با حقیقت تام علی دم دم ہوا دم علی علی جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی نے پڑھا ذرا جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے جنہ کھا دے تیرے ٹکڑے سبحان اللہ مشرم کہندہ جناب ابو طالب نال جدو میں گل کیتی وہ کہندہ میں کیویں مننا انہیں آکھا تو کیویں مننے اکھیا یا نارے جڑا سکا انہوں ہرا کر انہیں پھل لگے میں دا انار کڑ کے کھاواں ادھر غور کرنا یاس کو ابو طالب کہندہ مشرم نو جے اے گالے تے منو پریکٹیکل کرا ہن مشرم نے نہ کوئی کلمہ پڑھیا ابو طالب کہندے نے میں کھولا انج نظر چکی سکا انار دا درخت ہرا ہویا نظر چکی تے ہرا ہویا پھر ویکھیا تے پھل لگا کہن لگا لا کے کھا لے پھل لگا کہن لگا لا کے کھا لے اگر میرے دوست دوجیاں قوماں وچ ولی نظر چکے میرے پیرے باہو نے ایویں نہیں گل کیتی آپ فرمان دے لے آئے سیرو دے آئے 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 سیر نفل نماز سیر سجدے کر کر تھکے آئے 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 حج مکے دا کیتا پر دل دی دوڑنا مکے چلے چلیے تے جنگل بھونا اس غلطی یارنا پکے چلے چلیے تے جنگل بھونا اس گل تھی یارنا پکے سبے مطلب حاصل تھیندے نی میرا کامل باہو جد پیر نظر ایک تکے سبے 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 مطلب حاصل تھیندے نی میرا کامل باہو کامل سبحان اللہ نظر جھکی تو وفا بن گئی نظر ترچھی کی تو قضا بن گئی ہیں انج کر کے جد ویکھیا درخت ہرا ہویا درخت کچھ بولو درخت ہرا ہویا پھر پھل لگا اے
جڑا کندھاری انار تسی اج کھاندے ہو نا پہ اے لال لال اے اج دا نہیں ہے ادوں دا اے مولا علی دے ابے نے بنوایا ہے آپ کہندے نے مینوں تسلی ہو گئی جدوں میں واپس آیا نبی دی 30 سال دی عمر ہوئی تے علی ماں دی چولی وچ آ گیا کعبے چ ولادت ہے دردی کعبے چ ولادت ہے دردی مسجد چ شہادت ہے دردی کعبے چ ولادت ہے دردی مسجد چ شہادت ہے دردی فرمان ہے کملی والے دا فرمان ہے کملی والے دا ہے دید عبادت ہے دردی فرمان ہے کملی پالو ذرا فرمان ہے کملی والے دا ہے دید جڑے ویلے آپ کہندے نے مولا علی ماں دی چھولی وچ آ گئے ذرا جا کے گل سنو ماں دی چھولی وچ آ گئے نبی نو پتہ لگا میرا ویر آیا ہے صحابہ دا مشیر آیا ہے کل سنیاں دے پیراں دا پیر آیا ہے سرکار فرماندے نے مینوں پتہ لگا میرا ویر آیا ہے میرا ویر آیا ہے پائی پھائیاں دے اے دشمن ہوندے بھائی پھائیاں دیاں باواں بھائی پھائیاں میاں محمد فرما دینے اے پائی پایا دے اے دشمن ہل دے وی پائی پایا دے اے دشمن ہل دے پائی پایا دیاں باواں باپ سردہ تاج محمد ماواں ٹھنڈیاں جے چھاواں نبی کریم ہولے ہولے گئے چاچی اممہ نو جا کے کہندے نے چاچی اممہ مبارک ہوئے اگو چاچی اممہ دا دل ربا جواب سنو سونیا مبارک تے قبول کرنیاں میں سوچی پئی ہوئیاں منڈا منہ بولدا نہیں اکھاں کھولدا نہیں شرک و سبحان اللہ اے منہ بولدا نہیں سن گل علی دا عقیدہ ایسی نہ اج میں دائی دا منہ ویکھاں نہ اج ابے دا منہ ویکھاں نہ میں اج مائی دا منہ ویکھاں نہ میں اج کعبے نو ویکھاں جے ویکھاں تے کعبے دے کعبے محمد نو ویکھاں نہ میں اج دائی ویکھاں نہ کسے نرس دا منہ ویکھاں نہ کسے مائی دا منہ ویکھاں میں ویکھاں اپنے دل پر جانی دا منہ ویکھاں میں رسول اللہ دا منہ ویکھاں پتہ لگا لوگ تے کعبے وال تک دینے علی دا عشق وے میں کعبے دے کعبے وال تک نہ
سبحان اللہ. کمال ہے کمال. حضور نے فرمایا لیا چاچی. سبحان اللہ. ہن میں 2 آیتاں پڑھن لگا قرآن دیاں. علی تیرے نصیب کڈے چنگے. کسے نو دادا چکے, کسے نو نانا چکے, کسے نو چاچا چکے. تو علی میں تو آیا ہے ماں دی چولی وچ تینو رسول اللہ پیا چک دے. انج کر کے جدو ہتھاں تے ہاتھ علی دے ہاتھ انج کر کے چاچی اماں نے کیا نا لے وے سونیا, لے وے سونیا. دوستو تہاڈا ایمان تازہ ہو جائے گا جدو علی دا وجود شہباز بٹ صاحب ٹچ ہویا نا نبی نال, نبی نال, نبی نال, انہوں پتہ لگ گیا کہ آ گیا, آ گیا, آ گیا. وجود نبوت وچ قوت نہیں سی کہ علی نو پتہ لگ گیا کہ جدے لئے تو اکھاں بند کیتیاں نے وہ آ گیا. جڑے بلے انج کر کے مرتضیٰ مصطفیٰ نال ٹچ ہویا, علی علی نبی نال ٹچ ہویا, علی نے نرگسی نین کھولے, کھول کے محمد دے چہرے تلا دیتے تے نالے آکھیا اماں میں تینوں دسن لگا چہرہ میں اس واسطے اکھاں تد بند کیتیاں سن کہ محمد آوے میں غیر اللہ نہ ویکھاں, میں رسول اللہ وال ویکھاں. میں غیر اللہ وال نہ ویکھاں. ایتھے 360 وچ غیر اللہ ہے. اکھ پٹا تے کدھر پٹا. میرے پیرے باؤ نے او دا نقشہ بیان فرمایا. جڑے ویلے نرگسی نین کھولے باہو فرماتے نے تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجا مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا ہو اتنا ڈٹھیاں او مینوں صبر نہ آوے اور کدائیں وال پجاں ہو مرشد دا دیدار میرا کامل باہو مینوں لکھ کروڑا. اے تے مولا علی دی بات ہے نا. میں تانوں اپنے مرشد پاک دی اولاد چو گل سناواں. حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ دی اولاد وچو بانی اصلاحی دے والد گرامی حضرت صاحبزادہ سلطان عبدالعزیز صاحب سروری قادری رحمت اللہ علیہ جدو آپ پیدا ہوئے نا تے اکھاں نہ کھولن. وہ تے ادوں دی گل ہے نا. آپ جدو پیدا ہوئے آفا صاحب تے حضرت سلطان عبدالعزیز نے اکھاں نہیں کھولیاں. کسے پوچھیا حضور پتہ تے کرو عبدالعزیز اکھ کیوں نہیں کھول دا. جدو آپ دے مرشد کامل حضرت سید پیر بہادر شاہ صاحب رحمت اللہ علیہ نو پتہ لگا کہ میری امانت دا امین دنیا تھی آ گیا ہے. بہادر شاہ کو چک کے لے گئے تے بہادر شاہ نو کھڑیا گیا کہ حضور بچہ پیدا ہویا تے اکھاں نہیں کھول دا. آپ نے ہس کے فرمایا مینوں پیا اڈیک دا اور کنوں پیا ہاں آپ نے فرمایا مینوں پیا اڈیک دا ہے نا. اللہ اکبر. مولا علی نے جڑے ویلے اکھاں کھولیاں تے نبی کریم عرض کر دینے چچی اماں چاچی اماں اے تے بالکل صحیح ہے اے تے بالکل ٹھیک ہے. اگو چاچی دا جواب سنو پھر سونیا تسی جانو اے
जाने जड़े वेले जवानी आई नबी फरमाया अली तू जन्म दे वेले अखां क्यों नहीं सन खोलियां अर्ज की आका कोई दुआ की सी अख उदों खुले जदों रसूलुल्लाह आ जाए अगर अली दा इश्क सी कि मैं अख उदों खोलनी है जदों मदीने वाले ने आना मदीने वाले फरमाया ले अली जे तेरा इश्क कहंदा मैं मुहम्मद तो बगैर गैर दा चेहरा नहीं वेखना हुण मुहम्मद कोलों इनाम ले ले अन्नज़रो वजह अली इबादा फरमाया जा अली जे तेरी अख मुहम्मद दे मुख तो बगैर नहीं खुली मैं क़यामत तक उम्मत नू कह देना अली दे चेहरे नू वेखना इबादत है मेरी सरकार ने मौला अली ने चुकिया गुड़ती दिती बोलो बोलो मौला अली ने चुकिया ते सरकार ने गुड़ती दिती फिर चाची नू पूछया चाची अम्मा ना रखिया जे नहीं वे सोनिया एदा अब्बा कहंदा मैं अपनी कुनीयत ते रखना मैं कहनी आ अपनी कुनीयत ते रखना अज भी जड़े अकीदे वाले मुरीद ने ओ मुर्शद कोलों ना पुछदे ने इवें चाची ने आखिया सोनिया आ जोगिया तुसी जानो ते ना जाने जी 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 मेरी सरकार ने अंज दिल वल वेखिया फिर मेरी सरकार ने आसमान वल नजर चुकी उतां वेखण दा मकसद है सी मेरा ना किन्ने रखिया है मौला तू ही रखिया ते एदा किन्ने रखना है सुभान अल्लाह मेरा नाम ही तुसां रखिया है एदा ना किन्ने रखना है नबी ने अंजा आसमान वाल नजर की नबी ने थले ध्यान करके आपने फरमाया चाची अम्मा एदा ना अली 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 रख दइए मेरे अली है हुब्बे नबी है मेरे अली लहमो कलामी जिस्मो का जिस्मी फर्क नहीं माँ बहन पिया जिन्ना खा दे तेरे टुकड़े कर दे अली अली ने जिन्ना खा देते मुंह खोल के पढ़ो जिन्ना खा दे तेरे टुकड़े अली नू आवाज मारनी सहाबा दी सुन्नत उच्ची बोलो अली नू आवाज देनी नबी दी सुन्नत आज अगर आखे कि या अली पुकारना नाना जरा गौर करो काबे के बुत उखाड़ के वक्त नबी ने पुकारा था या अली नबी ने पुकारा था या अली सुन हजरत उमर फरमांदे ने सरां विच दो बीबियां ने बच्चियां नू जन्म दिता पलेठी दी औरत दा पुत्र ते दूसरी दियां बच्चियां उन्होंने खामद आख्या अगर हुण बच्ची हुई तो मैं तेनू छोड़ दियांगा कोई आदतां अज दियां नहीं मैं परसों हाफसाबाद शहर गया होया सा जनाब उत्थे एक दोस्त मिलिया जिदे घर असी बैठे हाँ ओदियां 5 बेटियां ओदे लब्बां च कोई गल है जिवें मालिक राजी ओवें मैं राजी उन्हें आख्या जी इन्हां बच्चियां दी बरकत ना मैनू मकान लभे इन्हां बच्चियां दी बरकत नाल मैनू गड्डियां लभियां ने मेरे पुत्र भी ये
نے تیاں بھی یہ نے تے میں کہنا وا انج دے بھی صدق والے لوگ جے دنیا تے ہیں نے کہ یو بھی نالائق نے جڑے عورتاں نال لڑدے نے اگر بچی پیدا ہوئی سساں کہندیاں نے سورے کہندے نے اے خدا دا خوف کرو اے ظالمو اے تیاں دینیاں رب دا کم ہے پتر دینا رب دا کم ہے پر تاریخ پڑھ کے ویکھ لے پتر کٹ وفادار نے تیاں بڑیاں وفادار نے تیاں بڑیاں وفادار نے جڑے ویلے کملی والا دنیا تو جان لگا فاطمہ کو لبے دے بے کے رو دیے پئی فرمایا تھیے میں تینوں بڑے نازاں نال پالے ہے مینوں دس تو میرے نال کیڑا صلہ پیش کریں گی ابا جی میں انج دے پتر جم کے جاواں گی ہر شے سینے تو سٹ لین گے تیرا قرآن نہیں ڈگن ہر شے سینے تو سٹ لین گے پر تیرا قرآن نہیں ڈگن دین گے او نلائکو تیاں نو حقارت دی نظر نال ویکھن والے ہو عورتاں نو ٹھڈے مارن والے ہو او شریعت دے باغی ہو خدا تے خدا دے رسول دے نا فرمانو اللہ فرماتا پتر دینا میرا کم ہے تیاں دینا میرا کم ہے تیاں دی کی جرت ہے کہ وہ تیاں دین تیاں دی کی جرت ہے کہ پتر دین اے تے مالک دی وانڈے کیوں بے صبرہ ہو گیا ہے کیوں بے صبرہ ہو گیا ہے میری سرکار نے فرمایا جڑا دو تیاں پالے جوان کرے پھر چار دا بھی حکم آیا جڑا چار تیاں پالے جوان کرے انہاں دا عقد کر دے فرمایا قیامت وچ میرے کلو سند لے لے محمد دا تے میرا تے اس امتی دا جنہیں تیاں پالیاں نے دو انگلاں دا فرق بہشت وچ رہ جائے گا ساڈا نلائق معاشرہ ہے نکمہ تے تدا معاشرہ ہے تینوں کی پتا ہوئے تیاں دی عظمت کی ہے اوہ جتھے تیاں مکے وچ زندہ دفن کیتیاں جاندیاں سن آج تو 6 سال پہلے حکومت سعود نے آکھیا اس جگہ نو استعمال کر لئیے انہیں جدو ماری نا مشین تے تھلیوں تازہ خون نکلیا بولو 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 اے مکے دی گل جے تازہ خون نکلیا کیوں حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ دا بھی دفن اوتھے سی جناب حکومت سعود نے ویکھیا کہ 1400 سال دے بعد بھی اس جگہ وچوں خون پیا نکلدا ہے تے او تیاں ترسیلیاں نے کیا اوے ایک ساڈیاں یاداں رہن دیو تاکہ قیامت تک لوگ آ کے ویکھن کے ایتھے تڑفدیاں رہیاں نے مسلماناں کچھ غیرت کھا کچھ حیا کر کیوں عورتاں دے نال جھگڑا کر دیو کہ بیٹی نے جمی تے میں تینوں چھڑ دیاں گا عورت دا کی گناہ ہے بولو بولو یار بولو عورت دا کی گناہ ہے اتے مالک کہندہ میں چاہواں بچیاں دیواں میں چاہواں بیٹے دیواں پھر کنڈے درندہ صفت لوگ نے یہ پھر آج دیتے نہیں فاروق اعظم دے دور چونے آکھیا اگر بیٹی ہوئی میں تن چھوڑ دیاں گا اس دردی نے اس عورت دا پلیٹھی دا پتر سی وہ بے ہوش ہو گئی چکے اپنے نال پا لیا بچہ پاویں پہلے دن دا بھی ہوئے بچہ بچہ ہی ہوندہ ہے پھر ماں ہی ہوندی ہے ہون جناب جڑے ویلے انج کر کے ویکھیا بچے نے جس وقت ویکھیا ماں وال پاویں پہلے دن دا سی رون لگ گیا رولا پہ گیا جی عورت کہن لگی میرا ہے دوجی کہن لگی میرا ہے مولا علی کو عمر فاروق گئے جا کے کہن لگے یا علی مسئلہ نبی دے دور چتے آیا نہیں تے ہن کی کریے آپ نے فرمایا قرآن دا فیصلہ لینا یا علی دی عقل دا فیصلہ لینا انہاں کہا جی قرآن دا فیصلہ لینا فرمایا یوسیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین فرمایا بچی دا دودھ ہلکا ہوتا ہے تے بچے دا دودھ پارا ہوتا ہے غذا وچ بھی رب نے فطرت وچ بھی فرق کر چھڑیا غذا وچ بھی رب نے فرق رکھ چھڑیا ہے الرجال قوامون علی النساء فرمایا مردان دی فقیت عورتاں تے
تو جاؤ جا کے دودھ چولو، جدہ ہلکا ہویا وہ دی تھی ہوئے گی، جدہ پارا ہویا وہ دا پتر ہوئے گا۔ اچھا پھر یہ تے قرآن دا فیصلہ، علی دی عقل دا فیصلہ، تلوار چکو منڈے دے سر دے ہوتے انج کرو، مارنا نہیں، جدہ ہویا وہ تڑپ جائے گی، جدہ بچہ ہویا وہ تڑپ جائے گی، انہوں دے دینا۔ اگلی گل سنو، مولا علی کرم اللہ وجہ الکریم کیڑی کیڑی میں گل کراں۔ مولا علی نا اے گرمیاں نا ہون تے گرمیاں وچ سردیاں دے لباس پاندے ہن، مولا علی سردیاں دے لباس پاندے سن، جدو سردیاں ہوندیاں سن تے گرمیاں دے لباس پاندے سن۔ لوگاں نے ایک دن پوچھا یا علی حد ہو گئی، الٹ معاملہ، گرمیاں چ تانوں ٹھنڈا کپڑا پانا چاہیے تو ہی سرد پاندے ہو۔ آپ فرمان لگے میرا کوئی کمال نہیں۔ یہ کیوں؟ فرمایا جدو خیبر وچ مصطفیٰ نے مینوں کلیا سی نا تے میری آنکھاں چ لواب دہن پایا سی نا تے حضور نے ہنس کے فرمایا سی میرے اللہ علی نو نہ سردی لگے نہ گرمی لگے۔ بولو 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 بولو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی میرے اللہ میرے علی نو نہ سردی لگے تے نہ میرے مصطفیٰ دی زبان دا کیا ہی کہنا۔ مولا علی فرماندے نے جدوں دا یار دے لباں چوں نکل گیا نا نہ سردی لگے نہ گرمی لگے، نہ مینوں ہن سردی لگ دی ہے نہ مینوں گرمی لگ دی ہے۔ اگلی گل سنو، اے تے علی علی گل ہے۔ حضور آئے نظارہ پاک دے گھر تے سیدہ گردن چکا کے بیٹھی ہیں، فرمایا تی یہ خیر ہے؟ عرض کیتی آقا اج 4 دن ہو گئے نے فاقہ ہے۔ میری سرکار نے کنڈ تے ہاتھ رکھ کے آکھیا میرے اللہ اج تو بعد میری بیٹی نو نہ بھوک ستائے تے نہ پیار۔ اگلی گل سنو، مولا علی کرم اللہ وجہ الکریم کیڑی کیڑی میں گل کراں۔ مولا علی نا اے گرمیاں نا ہون تے گرمیاں وچ سردیاں دے لباس پاندے ہن، مولا علی سردیاں دے لباس پاندے سن، جدو سردیاں ہوندیاں سن تے گرمیاں دے لباس پاندے سن۔ لوگاں نے ایک دن پوچھا یا علی حد ہو گئی، الٹ معاملہ، گرمیاں چ تانوں ٹھنڈا کپڑا پانا چاہیے تو ہی سرد پاندے ہو۔ آپ فرمان لگے میرا کوئی کمال نہیں۔ یہ کیوں؟ فرمایا جدو خیبر وچ مصطفیٰ نے مینوں کلیا سی نا تے میری آنکھاں چ لواب دہن پایا سی نا تے حضور نے ہنس کے فرمایا سی میرے اللہ علی نو نہ سردی لگے نہ گرمی لگے۔ بولو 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 بولو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی میرے اللہ میرے علی نو نہ سردی لگے تے نہ میرے مصطفیٰ دی زبان دا کیا ہی کہنا۔ مولا علی فرماندے نے جدوں دا یار دے لباں چوں نکل گیا نا نہ سردی لگے نہ گرمی لگے، نہ مینوں ہن سردی لگ دی ہے نہ مینوں گرمی لگ دی ہے۔ اگلی گل سنو، اے تے علی علی گل ہے۔ حضور آئے نظارہ پاک دے گھر تے سیدہ گردن چکا کے بیٹھی ہیں، فرمایا تی یہ خیر ہے؟ عرض کیتی آقا اج 4 دن ہو گئے نے فاقہ ہے۔ میری سرکار نے کنڈ تے ہاتھ رکھ کے آکھیا میرے اللہ اج تو بعد میری بیٹی نو نہ بھوک ستائے تے نہ پیاس ستائے۔ واہ کملی والیا تیری عظمت تو صدقے جاواں۔ حضور علیہ السلام نے فرمایا نہ آج مولا میری بیٹی فاطمہ نو نہ تو بھوک ستائے تے نہ پیاس۔ آپ فرماندی نے اس دن تو لے کے نہ بھوک نے تنگ کیتا ہے نہ پیاس نے تنگ کیتا ہے۔ سنو مولا علی کرم اللہ وجہ الکریم کون ہستی نے، کون ہستی نے۔ ایک دن آپ نے نا انج کھلو کے آپ نے فرمایا سلونی امدون العرش، جو کچھ میرے کو پوچھنا جی پوچھ لو، میں عرش دیاں بھی خبراں دینا۔ ایمانداری نے دسو جبریل آ کے نا اللہ نے بھیجیا بھی دعویٰ بڑا بڑا علی نے کیتا ہے، جا جبریل پوچھاں والا اس ویلے جبریل کتھے ہوئے، جو پوچھاں کیا اس ویلے جبریل کتھے ہوئے۔ بڑے رامنہ نے پوچھے یا علی جبریل کتھے ہوئے۔ آپ نے تات سرات دھیان ماریا، سدرۃ المنتہا دھیان ماریا، جبریل نظر کوئی نہ آیا۔ اس کے فرمان لگے ناراض نہ ہوئی، میں علی ہوں تو جبریل ہوں کون۔ اس اکھے علی تینوں کی میں پتہ، فرمایا تیری جو تے میں دیکھ آیا، تیری جو تے
تے جے مولا علی دی اکھیں نہ کم کر دی تے پھر علی پلیا نبی دے گھر وچ تے پھر نبی دی نظر دا کیا کہنا. حضرت علی المرتضی ہن سنیے حضرت علی دی سیرت دا باب. شانہ تے بڑیاں نے نا. سیرت دا باب مولا علی کرم اللہ وجہ الکریم فرماندے نے کہ میں جدوں نماز واسطے وضو کردا سا نا تے وضو جدوں میں کردا سا نا اس ویلے آپ دا رنگ جڑا سی نا سروں دے پھول دی طرح ہو جاندا سی. ایک دن آپ مسجد نبوی چ بیٹھ کے تے سکا ٹکر پہ کھان تے متھے تے پسینہ آ گیا. کسے بندے آکھا یا علی ایک ہاتھ نال خیبت توڑ چھڑی آئی تے روٹی کھان لگے متھے پسینہ آن دیا ہے. آپ فرمان لگے ہاتھ میرا ہے, ہاتھ وچ روٹی میں پھڑی ہے, پھڑ کے منہ چ میں پانا, دند میرے چ بندے نے تے زور میرا لگدا پیا. ایتھے تے میرا زور لگدا تے پسینہ آ گیا. خیبر چ میں تے نہیں سا گیا, وہ تے مصطفیٰ نے کلیا سی. خیبر چ میں تے نہیں سا گیا, وہ تے میرے مصطفیٰ نے بھیجیا سی. تے پھر مصطفیٰ دی طاقت ہی کم پہ کرتی سی ہے نا. تے حضرت علی المرتضی کوئی بندہ دعویٰ کر سکتا ہے کہ مولا علی دی ایک نماز اثر دی این قضا تے گئی ہے تے چولی وچ حضور سن. علی نے عشق دی بنا تے ادب دی بنا تے محبوب نو نہیں جگایا. اکھاں چو اتھرو ڈگے نے نماز دے جان دا خیال آیا. اتھرو پلکاں تے حضور تے ڈگے تے آپ نے فرمایا علی کنے مارے آئی. عرض کیتی آقا نماز قضا پی ہوندی ہے. آپ نے فرمایا ٹھہر جا, مینوں بھی رب نے آکھیا سی سورج بھی تیرا ہی تے میں اج چیک کر لاں کہ بھلا میرا ہی ہے. اپنے شہادت دی انگل چک کے فرمایا سورجا کی صلاحی سونیا لگا ہونا اور دس کیا. این اثر تے سورج آیا. حضور نے فرمایا علی پڑھ لے, قضا نہ پڑھی ادا پڑھی, ادا پڑھی. ایک دن نہ مولا علی بھی غزوے تے جا رہے سن تے ساتھیاں دی اثر رہ گئی. علامہ جامی رحمت اللہ علیہ فرماندے نے انہاں ساریاں ساتھیاں نے آکھیا تواڈے لئی بھی نبی نے سورج لیاندا سی نا تے اج تسی بھی لیاؤ ہاں بھلا, اج تسی بھی لیاؤ ہاں بھلا. فرمان لگے زد نہیں کری دی, وہ تے نبی سن نا. انہیں آکھیا چلو نبی سن تے تسی نبی دے غلام نہیں. اے جناب نوشو پاک صاحب رحمت اللہ علیہ اپنے ساتھی دے نال نا زمین ویکھن گئے تو او بابے نے 2-3 واری آکھیا حضور اثر دی نماز جاندی ہے پہ پڑھ لئیے. آپ نے فرمایا گھر جا کے پڑھیں گے. نوشو پاک نے فرمایا گھر جا کے پڑھیں گے. انہیں دوجی واری پھر آکھیا, آپ نے فرمایا گھر جا کے پڑھیں گے. گھر آئے تے جتھے سورج گھروں ٹرے سن نا اوتھے ہی سورج سی. وہ بابا بھی بڑا سیانا سی, رہندا نوشو پاک دے کول سی. کہنے لگا نوشو پاک سورج جتھے ٹرے سن اوتھے ہی ہے. آپ فرمان لگے چپ کر رولا نہیں پائی دا, اللہ دے بندیاں نو طاقت ہے وے شیواں کھلار لیندے نے. اللہ دے بندیاں نو اللہ نے طاقت عطا فرمائی ہے. اگر نوشو پاک دی یہ عظمت ہے تو پھر مولا علی دا کیا کہنا. اللہ اللہ در پنج تن تو منگ دے, پڑھ لو ذرا سارے. در پنج تن تو منگ دے درویش تے ولی نے. در پنج تن تو منگ دے درویش در پنج تن تو منگ دے درویش تے ولی نے. جنہ کھا دے تیرے ٹکڑے, جنہ کھا دے تیرے ٹکڑے کر دے علی علی نے. جنہ کھا دے تیرے کر دے علی علی نے. حضرت عمر فاروق نے فرمایا جے مولا علی نہ ہوندے اسا ہلاک ہو جانا سی. اماں عائشہ صدیقہ فرماندیاں نے کہ کدی کدی مولا علی بھی کہندے نے کسے مسئلے وچ کوئی فرق نظر آندا سی تے میں بھی اماں کولوں جا کے پوچھدا سی. حالاں علم دے آپ شہنشاہ سن, اے دے وچ شک کوئی نہیں سی. اج بھی میرے دوستو
مولا علی کرم اللہ وجہ الکریم دے کول ایک آیا یہودی، انہیں 7 سوال کیتے، کنے؟ اے آخری جملہ جے، پہلا انہیں سوال کیتا کہ وہ کیڑا بندہ جی دی اماں کو نہیں تھی ابا کو نہیں؟ سبحان اللہ۔ وہ یہودی دا نام سی مضر، کہنے لگا 10 کیڑا بندہ ہے جی دی اماں کو نہیں تھی ابا کو نہیں؟ وہ کیڑا بندہ ہے جڑا ایک گھڑی وچ آیا تے پھر آیا؟ سبحان اللہ۔ آپ نے فرمایا کر لے سوال۔ سبحان اللہ۔ پھر کہنے لگا وہ کیڑا دشمن تھی، وہ کیڑا دوست ہے جڑا کٹھا نہیں ہوندا؟ آپ نے فرمایا تیرے جننے سوال ہیں نے تو 7 نے سوال کیتے۔ مولا علی فرمایا پہلے سوال دا تے جواب ہے آدم دا ابا بھی کوئی نہیں، اماں بھی کوئی نہیں۔ تو آکھے وہ کون بندہ جدا ابا کو نہیں تھی اماں ہے وہ وے عیسیٰ علیہ السلام۔ تو آکھے ایک کڑی وچ عمل ہویا تے ایک کڑی وچ درد زے ہوئی تے ایک کڑی وچ عیسیٰ آیا ہے وہ وے مریم۔ آپ نے فرمایا وہ کون ہے جڑا اکٹھے نہیں ہوندے؟ آپ نے فرمایا ایک چیز دا نام موت ہے، ایک چیز دا نام حیات ہے، ہیں یہ دو میں کٹھیاں نہیں ہوندیاں۔ تے پھر وہ کون ہے جڑا بیاک واسطے دشمن ہے؟ فرمایا روح تے جسم دا ناتا انجدہ ہے۔ آئے انہیں جناب آکھیا علی وکری گل ہے کہ میں کلمہ نہیں پڑھ سکتا ہوں جی، اے میں تینوں مان لیا کہ واپیا ہے تو باب علوم مصطفیٰ۔ آؤ انہیں ایک بھی سوال کیتا بھی ہو کیڑا پتھر ہے جنہیں اٹھنی جمی ہے؟ فرمایا حضرت صالح علیہ السلام دے دورے چھو پتھر چھو اٹھنی آئی ہے۔ مولا علی گلہ کر دے گئے۔ حضرات محترم مولا علی نے فرمایا علم رکھ کے عمل نہ کرے تے بدترین جہل ہے۔ علم رکھ کے عمل نہ کرے تے وہ بدترین جہل ہے۔ فرمایا ملت اسلامیہ غور کر ایک ایک کڑی وچ۔ آپ فرماتے ہیں میرا رنگ کیوں سروں دی پھول دی طرح ہوندا ہے؟ میں قہار تے جبار دی بارگاہ کھڑا ہونا ہوندا ہے۔ اس واسطے میں سوچنا اللہ شان کنی ہے، رکابے پیر رکھن تے دوجی رکاب تک جاندیاں مکمل قرآن پڑھ دیں۔ پتہ نہیں ہن وقت سمڑدا ہے یا علی دی رفتار پڑھن دی نہیں ہے۔ تو دوستو دعا یہ ہے کہ اللہ کریم صحابہ دی عظمت نو سمجھن دی توفیق دے وے۔ 15 مئی بروز جمعرات اسے مسجد دے وچ محفل پاک